واجب الاحترام سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی ہر قسم دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ دوستو، بزرگوں اور عزیز بھائیوں، آج دا اے پروگرام سالانہ جو کہ 25واں سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے پاک بال عنوان تے انعقاد پذیر ہے۔ میں دعا گو ہاں کہ اللہ تعالی اپنی رضا و رحمت دے نال محنت کاوش اور معاونین تعاون کرنے والے انہاں دا تعاون اپنی رحمت نال قبول فرما کے اللہ نجات دا ذریعہ بنا دے۔ تسی بڑی محبت نال تشریف فرما ہو، علماء کرام تشریف لے آئے، سب دا ہونا بیٹھنا سننا سنانا اللہ اپنے دربار اندر قبول فرمائے۔ انتہائی اختصار نال میرا بھی انشاءاللہ یہ ارادہ ہے کہ تھوڑی جی تقریر کراں، کیونکہ پروگرام بہت چھوٹا انتہائی اختصار نال جڑے میرے دوست احباب بزرگ بار بار اٹھ کے وضو کر کے نماز ادا فرما رہے، بڑی معذرت نال گزارش کراں گا کہ اسی بے نماز نہیں ہاں، اساں بھی انشاءاللہ نماز پڑھنے ہاں تے جلدی پروگرام اپنے اختتام نو پہنچے گا، اس تو بعد احباب نماز ادا فرما۔ میرے بڑے بھائی فاضل ذیشان حضرت مولانا قاری سہیل شاکر حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی لفظ خیر تے بڑی پیاری گفتگو فرما رہے سن اور بڑا جامع اور جاندار خطاب اور پند و نصاب فرما رہے سن۔ اللہ انہاں دی علم و عمل اندر عمر اندر نیک اعمال اندر اپنے برکات دا نزول فرمائے۔ میرے تو بعد اس پروگرام دے آخری مقرر اور اس پروگرام دے روح رواں میری مراد خطیب عظیم نکتہ داں پروفیسر عبدالرزاق ساجد حافظہ اللہ تعالی انشاءاللہ انہاں دا خطاب ہوئے گا۔ بڑی محبت نال اس دنیا دے اندر ہر بندہ پریشان نظر آندا ہے، دکھاں دا کٹیا تکلیفاں دا ماریا۔ تسی کسے بندے کول بیٹھ جاؤ اپنا دکھ سنان واسطے، او تانوں اگوں اپنا انج دا دکھ سنائے گا تانوں اپنا ہی بھول جائے۔ یقیناً اے دور انج دا ہے، ہر بندہ پریشان ہے، ہر بندہ تکلیف اندر ہے، کسی نو مالی پریشانی، کسی نو اولاد دی پریشانی، کاروباری پریشانی، کسی نو کوئی پریشانی۔ یہ ساریاں پریشانیاں دے ایک کوئی حل ہے کہ اگر اللہ اپنی رحمت فرما دے تے کوئی پریشانی رہندی۔ سمجھو میں انشاءاللہ جڑی تھوڑی جو گفتگو کرنی ہے میں انشاءاللہ لفظ رحمت کراں، اینا لفظ خیر تے کیتی، میں انشاءاللہ اینا دے پیچھے لفظ رحمت انشاءاللہ میں گفتگو کرن دی کوشش کراں گا۔ چند باتاں عرض کراں گا، ذرا سماعت فرمانا۔ میرا مالک عرش والا رب ساڑی کوئی نیکی کوئی عمل جڑا او دی رضا واسطے کیتا ہے اگر اللہ قبول فرما کے تے سانو اپنی رحمت دا مستحق بنا لے تے دنیا وچ بھی کامیابی تے بولو آخرت اندر بھی کامیابی۔ اگر اسی کوئی ایسا گناہ کرنے پر انہوں چھوٹا سمجھ کے کرنے، اگر اس گناہ تے میرے عرش والے رب نو غصہ آ جائے اور اللہ سانو اپنی رحمت تو محروم کر دے تے دنیا اندر بھی ناکامی تے بولو آخرت اندر بھی
ناکامی ناکامی دعا کرو اللہ سانو کامیابیاں عطا فرما دے. آؤ ذرا اللہ دے قرآن نو سماعت فرمانا. قرآن دیاں ایک دو آیتاں نال کو دو چار حدیثاں میں اپنی بات نو مکمل کر دیاں. قرآن مجید اللہ ذوالجلال دے قرآن دا 27واں پارہ ہے اور سورہ دنا سورہ الحدید ہے. اللہ ذوالجلال دا قرآن اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد ایڈے ٹھنڈے نہیں حالے تو ایڈا جاندار خطاب سنے ہیں جناب محمد. اونچی بولو صلی اللہ علیہ وسلم. اعلان فرما دیو فرمایا یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ آمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ ویجعل لکم نورا تمشون بہ ویغفر لکم واللہ غفور رحیم. اللہ فرماندے نے او ایمان والیو اپنے اللہ دے کولو ڈر جاؤ. اپنے دل اندر اللہ دا ڈر پیدا کر لو تقوی پیدا کر لو. فرمایا پھر وآمنو برسولہ فرمایا اس اللہ دے سچے رسول تے ایمان لے آؤ. پہلی گل ایوے تقوی اختیار کرو. دوسری گل ایوے اللہ دے رسول تے سچا ایمان لے آؤ. میرا رب اعلان کر دے یوتکم کفلین من رحمتہ میں اللہ تو انو اپنی رحمت دا میں دورا حصہ عطا کر دیواں گا. میں دو حصے رحمت عطا فرما دیواں گا. کیا مان ہے اور میں تیانا اللہ اپنی رحمت دا ایک قطرہ بھی دے چھڑے میرا تو آڈا کم بن جائے. پر او دے مقدر دے کیا کہنے او دے نصیبے دے کیا کہنے جنہوں اللہ اپنی رحمت دا دورا حصہ عطا فرما دے. تے جدو اللہ اپنی رحمت دا دورا حصہ عطا فرمائے گا نا فرمایا میں اللہ ایسا نور عطا کرانگا جدے اندر قیامت نو تسی چل دے ہوو گے. فرمایا وَيَغْفِرْ لَكُمْ میں تو آڈے تے اس قدر راضی ہو جاواں گا اور میں اپنی رحمت فرما کے میں تو آڈے زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیواں گا. اور رحمت دی لوڑ ہے جے تے اچھی آنکھو سبحان اللہ. میں دعا کر اللہ سارے آتے اپنی رحمت دا نزول فرما لے اور میں آنا او دے مقدر دے کیا کہنے او دے نصیبے دے کیا کہنے اور جدے وہاں رحمت دی دعا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمائی ہوئے. میں ایتھے باتیں کرنا ہوا اگر میں پریشان ہاں تسی پریشان ہو. حضرات کوئی بندہ پریشان ہے کوئی میرے کول دعا کروان واسطے آندہ ہے کوئی جناب قاری سہیل صاحب کول دعا کروان واسطے آئے گا کوئی مولانا ابراہیم ظہیر صاحب کو لائے گا کوئی عبداللہ سلیم صاحب کو لائے گا. حضرت دعا کرو پریشانی دور ہو جائے. کوئی پروفیسر صاحب کو دعا کروائے گا. لیکن حضرات اگر میں دعا کرنا اس امید نال میرا اللہ دعا قبول فرما لے لیکن بات یاد رکھو پھر بھی گارنٹی کوئی نہیں ہوئی ہے یا نہیں ہوئی. پر جدے واسطے میرے پاک پیغمبر نے دعا کر چھڑی ہے اور میرے نبی دی کیتی دعا اللہ کدے موڑ دائی. اچھی بولو میرا مالک کدے موڑ دائی نہیں. آؤ ذرا میں تھے ابتدائی پہلی رحمت دسن لگا. آمینہ دل علیہ السلام نے فرمایا ہے پہلی گل تے وے تقوی اختیار کرو اللہ رحمت نازل فرمائے گا. اللہ تے سچا ایمان لے آؤ اللہ رحمت نازل فرمائے گا. حضرات تسی پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی تے سچا ایمان لے آؤ اللہ رحمتہ نازل فرمائے گا. لیکن اگلی حدیث بھی سنو. آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آمنہ دے لال سلام فرماندے نے، اور جڑا بندہ کسے دوسرے مسلمان واسطے، اپنے ویر واسطے، اپنے بھائی واسطے اپنے دل نو نرم کر لیندا، اللہ ذوالجلال ایسے بندے تے اپنی رحمتاں نازل فرماندے نے۔ آنا ذرا حدیث پاک دے الفاظ سن لے، میرے آقا فرماندے نے، آمنہ دل علیہ السلام دا ارشاد ہے، الراحمون یرحمکم الرحمن، لوگو تسی رحم دلی نال نرم دلی نال ایک دوسرے نال پیش آیا کرو، محبت نال پیش آیا کرو، اخلاق نال پیش آیا کرو، عرش والا رب رحمان تو آڈے تے اپنی رحمتاں دا نزول کرے گا۔ اگلے حدیث دے لفظ را سنے آئے، میرے آقا فرماندے نے، ارحمو اہل الارض، اور زمین والے آتے رحم تسی کریا کرو، فرمایا یرحمکم من فی السماء، عرش والا رب تو آڈے تے رحمتاں کرے گا، اللہ رحمتاں دا نزول فرما دے گا۔ اور 109 والیا اردہ گرتو آن والیا قرآن و سنت دیا پروانے آئے، میرا ایمان ہے وے جدے تے اللہ دیاں رحمتاں ہو جاویں، اللہ دی قسم تھوڑا لوڑا رہندیاں ہی کوئی نہیں، ایک دوسرے اخلاق نال پیش آیا کر۔ ارے دا ترجمہ کہلے دل کر دے، آندھو کرو مہربانی اہل زمین پر، کرو مہربانی اہل زمین پر، خدا مہربان ہو گا عرش بری پر۔ ایک دوسرے نال نرم ہو جاؤ، نرم دلی نال پیش آیا کرو، اللہ تو آڈے تے اپنی رحمتاں نازل کرے گا۔ اگلی گل سنے ہو، میرے آقا فرماندے نے، جڑا بندہ اپنی زبان دی حفاظت کر دے، حدیث پاک دے لفظ سنے ہو، میرے آقا فرماندے نے، رحم اللہ عمران اصلح لسانہ، اور اس بندے تے اللہ اپنی رحمتاں نازل فرمائے جڑا اپنی زبان دی اصلاح کر لیندا، اس زبان نال کسے نو گالی نہیں کڈدا، اس زبان نال کسے نو مندا نہیں بولدا، اس زبان نال کسے دیاں چغلیاں نہیں کردا، اس زبان نال کسے دیاں غیبتاں نہیں کردا، اس زبان نال گندے گانے نہیں گاندا، یا پھر اس زبان دے نال اور جھوٹیاں قسماں نہیں چوکدا، اس زبان دے نال حضرات کسے تے الزام تراشیاں کر کے انہوں ذلیل کرن دی کوشش نہیں کردا ہے، بلکہ فرمایا رحم اللہ عمران، اللہ اس بندے تے اپنی رحمتاں نزول فرما دے۔ فرمایا جڑا بندہ اپنی زبان دی اصلاح کر لیندا ہے اور ڈر جو اپنے رب کولوں، اور سیانے لوگ بھی تے آندے نے نائے، اور پہلے تولو تے پہلے تولو تے پھر بولو، سونیا پہلے تولیا کر پھر بولیا کر کے او، فرمایا ما یلفظو من قول الا لدیہ رقیب عتید، اور جو جملہ بھی زبان بھی کڈنا ہے اللہ نے لکھن والے مقرر کر دیتے نے، تیری ایک ایک گل لکھ دینے، تیرا ایک ایک جملہ لکھ دینے، تیرے ایک ایک حرف نو احاطہ تحریر اندر لے آؤں دینے۔ اور جے میں رب دیاں رحمتاں چاہنا ہے، اگر اللہ دیاں رحمتاں چاہنا ہے، میرے تے اللہ رحمتاں فرما دے، پریشانیاں دور ہو جان، دکھ دور ہو جان، جی میں شاکر صاحب فرما رہے سی، آپس اندر محبتاں ونڈیا کرو، آپس اندر پیار ونڈیا کرو، اور لوگوں نرم دلی دا اچھی زبان استعمال کرن دا، یہ درس کیڑے پیغمبر نے دیتا ہے، فرمایا جی دی ایک اکیلڑی ہے جان سی، او دا دشمن سارا جہان سی، تے گل سچی تے مٹھی ہے، زبان سی سچی گل تے مٹھی ہے، زبان سی تائیوں سارے جگتے او چھا گیا ہے، اے کون جناب محمد علیہ السلام۔ اگلی حدیث سن لے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اور جڑا بندہ
بندہ اپنے مسلمان ویر دی عزت دا خیال رکھدا ہے، اپنے مسلمان پائی دی عزت دا خیال رکھدا ہے۔ حدیث پاک دے ذرا لفظ سنے آجے، رحم اللہ امرن کف لسانہ ان آراز المسلمین۔ حضرات کنز العمال دی حدیث ہے، میرے آقا فرماندے نے اللہ اس بندے تے رحمت فرما دے وے، اللہ اس بندے تے رحم فرما دے وے، اور جیڑا اپنی زبان نو کنٹرول کر دے اور مسلمانہ دی عزتاں دا خیال رکھ دے، مسلمانہ دی عزت نو پیمال نہیں کر دے، نہ یہ زبان نال کسی نو ذلیل کرن دی کوشش کریا کر، اور اگر کسی اندر نقص ہے ویت ویکھ لینا علیحدہ کر کے اصلاح کر لیا کر، او دی تشہیر نہ کریا کر۔ میرے آقا فرماندے نے من ساتر مسلمن ساترہ اللہ یوم القیامہ، اور جڑا بندہ کسے دے عیب تے پردہ پاؤندا ہے کل قیامت والا دن ہوئے گا میدان معاشر دے اندر اللہ او دے عیباں تے گناہاں تے پردہ پا دے وے گا۔ ہم ایک اور حدیث بیان کرنا چاہنا ہے حضرات، ایک مومن دی کتنی عزت ہے، ایک مومن دا کتنا بڑا مقام ہے، ایک مومن دی کتنی بڑی شان ہے۔ علامہ البانی رحمت اللہ علیہ نے سلسلہ حدیث صحیحہ روایت نقل کیتی ہے، میرے آقا فرماندے نے انج کر کے میرے آقا بیت اللہ وچ داخل ہوئے، کتے اچھی بولو اللہ ساریاں نو لے جائے، اچھی آمین آکھو اللہ بیت اللہ ساریاں نو بکھائے، اللہ ساریاں نو لے جا تے بار بار لے جا، اے بابا سمسام نہیں نہ ترپیا، ہوندہ اللہ مدت گزری آنگا سیکھ دیانو جوگی سانگ بنان نو جی کر دے، تیرے کر دے دعا لے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کر دا، اللہ میں تیرا کر ویکھاں تیرا در ویکھاں، تیرے در وچ رکھ رکھ میں سر ویکھاں، تے جتھے ایک نماز دی لکھ بن دی او تے عمرہ لنگان نو جی کر دے۔ اے بیت اللہ میرے آقا بیت اللہ وچ داخل ہوئے، میرے نبی دی نگاہ نبوت اٹھی، میرے آقا بیت اللہ دی طرف ویکھ رہے اور میرے نبی دا اندار کیے، آپ فرمان دینا مرحبا بیت اللہ، تیرا شان بڑھائے، تیرا مقام بڑھائے، اللہ دی قسم سے گل اندر کوئی شک نہیں ہے، اور ایڈا وڈا مقام بیت اللہ دا ہے، جڑا بندہ او دا حج کر لیندہ ہے یا او دا عمرہ کر لیندہ ہے، اللہ زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیندے نے، اور انج معاف کر دے جی میں آج ماں دے پیٹ وچوں بچہ پیدا ہویا ہے، معصوم جی دا گناہ ہی کوئی نہیں، اتنا بڑا مقام بیت اللہ دا ہے۔ انج کر کے فرمایا بیت اللہ تیری بڑی عظمت ہے، تیری حرمت ہے، لیکن آپ فرماتے ہیں بیت اللہ ایک مومن دا شان اللہ دے نزدیک تیرے نالوں بھی زیادہ ہے، ایک مومن دا شان تیرے نالوں زیادہ ہے بیت اللہ۔ نال اگلے لفظ میرے حدیث میرے پیغمبر دی حدیث ہے، میرے آقا فرماتے ہیں بیت اللہ تیری ایک کوئی حرمت ہے تے مومن دی تین قسم دی حرمت ہے۔ سونیا کیڑی کیڑی آپ فرماندے نے پہلی حرمت فرمایا دا خون حرام ہے، ایدہ مال حرام ہے، اور تیسرے نمبر تے میرے آقا فرماندے نے اور کسے مومن مسلمان دے بارے غلط گمان رکھنا اے بھی حرام، غلط خیال رکھنا، غلط گمان رکھنا، اس واسطے میرے ویر میرے برادر عزت دا خیال کریا کرے۔ اور میں اپنی اصلی گل دے ول آنا چاہنا وائے، عزت دا خیال کریا کر وڈے دیئے، عزت دا خیال کریا کر چھوٹے دیئے، عزت دا خیال
کریا کر بیٹی دی عزت دا خیال کریا کر بہن دی اور تیرے محلے اندر وہ تیری بہن ہے تیرے محلے اندر تیری بیٹی ہے حضرات انہاں دی عزتاں دا خیال رکھیا کر اے دے نال نال اپنے علماء دی عزت دا بھی خیال رکھیا کر اور اے دور جڑا جا رہا ہے اے دور فتنیاں دا دور ہے اور اے جناب عالم کفر دے نال مل کے ساڈے پاکستان دے اندر اور جناب میڈیا تے بیٹھ کے اپنے آپ نو نام نہاد مسلمان کہلوانے والے دینی مدارس دے خلاف پروپوگنڈا کر رہے ہیں اور کوئی یہ بدبخت اپنی زبان چواندہ ہے لو جی اے دینی مدار نعوذ باللہ اے جہالت دیاں فیکٹریاں نے علماء تو متنفر کیتا جا رہے ہیں نوجواناں نو علماء تو متنفر کیتا جا رہے ہیں علماء کرام دی تذلیل کر کر کے لوگوں دے سامنے پیش کیتا جا رہا ہے اور مولوی دی تے کوئی حیثیت نہیں ہے اس قاری دی تے کوئی حیثیت نہیں ہے میں نو پیدا کرنے والے رب دی قسم ہے اور جڑا مقام اللہ نے قرآن والیاں نو عطا فرمائے جڑی عظمت اللہ نے قرآن والیاں نو عطا فرمائے جڑا مقام اللہ نے امت دی علماء نو عطا فرمائے پیدا کرنے والے رب دی قسم ہے وہ مقام وزیراں دا بھی نہیں وہ مشیراں دا بھی نہیں اللہ نے جڑا علماء نو مقام دیتا ہے اور اے نوجوان ایک گل سمجھتے ہوں گے آج میں جو کہنا چاہنا ہوا اے جناب مصنوعی ڈرامے بنا بنا کے مسجد قرات علماء تو متنفر کیتا جا رہا ہے مسیتے نہیں جانا مولوی دے کول نہیں بہنا لاگے نہیں بہنا کسے کاری کول نہیں بہنا کسے نال دوستی نہیں لگانی متنفر کیتا جا رہے ہیں اور انہاں دینی مدارس تو متنفر کیتا جا رہے ہیں حضرات میں تھے گل کہنا چاہنا اگر دینی مدارس نہ ہوندے اور سانو دین نہ لبدا اگر دینی مدارس نہ ہوندے اور سانو نمار برندہ طریقہ نہ ہوندا ہاں میں یہ تو ابتدا کرنا وا اور سب تو پہلا مدرسہ حضرات مکہ مکرمہ دے اندر جنوں دار ارکم کیا جاندے جتوں میرے پیغمبر دے صحابہ نے ابتدائی تربیت حاصل کی تھی مدینہ منورہ دے اندر اور جامعہ محمدیہ جدے اندر حضرت ابو ہریرہ طالب علم رہے اور جامعہ محمدیہ جدے اندر حضرت انس طالب علم رہے حضرات اور جامعہ محمدیہ جدے اندر حضرت عبداللہ بن عباس طالب علم رہے جڑے بڑے بڑے محدث بنے پیغمبر علیہ السلام جو صحابہ نے اور مدارس جڑے نے اسلام دے قلعے نے مدارس جڑے نے یہ دین دے قلعے نے مدارس تربیت دے قلعے نے اور جہالت دیاں فیکٹریاں ہو سکدیاں نہیں اے جناب میں آنا اگر مدرسے نہ ہوندے اور جناب میں نو دسو حضرت امام بخاری کی تھوں پیدا ہوندے اگر مدرسے نہ ہوندے امام مسلم کی تھوں پیدا ہوندے اگر مدرسے نہ ہوندے حضرت امام جامع ترمذی والے امام ابو داؤد اور جناب اس تو علاوہ جتنے امام آئے حضرات محدثین آئے اور جناب مدارس نہ ہوندے مولانا نذیر الدین محدث دہلوی حضرات کی تھوں پیدا ہوندے مناظر السلام انبر سری رحمت اللہ علیہ حضرات کی تھوں پیدا ہوندے مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ کی تھوں پیدا ہوندے عبد المنان نور پوری رحمت اللہ علیہ اگر دینی مدارس نہ ہوندے انجد ولی کی تھوں پیدا ہوندے اور اگر دینی مدارس نہ ہوندے محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ ورگے حضرات کی تھوں پیدا ہوندے میں آنا دینی مدارس نہ ہوندے شیخ القرآن شیخ پوری رحمت اللہ علیہ ورگے حضرات کی میں پیدا ہوندے اگر دینی مدارس نہ ہوندے حضرت عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ جیسے مناظر اسلام کی تھوں پیدا ہوندے اور اگر دینی مدارس نہ ہوندے علامہ شہید رحمت اللہ علیہ ورگے حضرات قائد اور شیر دے لیڈر کی تھوں پیدا ہوندے اگر دینی مدارس نہ ہوندے حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ ورگے حضرات مقرر کی تھوں پیدا ہوندے اور
اگر دینی مدارس نہ ہوندے اے سانو دین دسن والا کوئی نہ ہوندا پتہ نہیں بت پوج دے پتہ نہیں موڑی مڑیاں پوج دے پتہ نہیں اسی درختاں اگے چک دے اسی لکڑیاں اگے چک دے اسی پتھراں اگے چک دے اے اگر سانو توحید ملی ہے علماء دی وجہ تو ملی ہے اگر سنت ملی ہے علماء دی وجہ تو ملی ہے اور دینی مدارس دی وجہ تو دین ملے ہے اے اگر دینی مدارس نہ ہوندے تے دین مل سکدا نہیں سی مل سکدا حضرات دینی مدارس دین دے قلعے نے تربیت دے قلعے نے بچ جاؤ انہاں سازشاں تو بچ جاؤ انہاں لوگاں تو جڑے میڈیا تے بہ کے بکواس کر دے نے علماء دے بارے تے دین دے مدارس دے بارے میں آنا دین دا چھوٹا جا طالب علم ہے حدیث میرے پیغمبر دیئے آپ نے فرمایا دین واسطے نکل دے نا اللہ اپنے فرشتیاں وارڈر دین دو پر بچھا چھڑو اینا نورانی فرشتے پر بچھا دے قرآن پڑھنے والے واسطے اور ایک اور حدیث میں پڑھ رہے ہیں اللہ فرماندے نے میرے آقا فرماندے نے اللہ فرشتہ نو آرڈر دین دے اور دین پڑھنے والا قرآن پڑھنے والا حضرات اللہ آرڈر دین دے فرشتے ہو اے دیتے اپنے پراندہ سایہ کرو پھر ایک فرشتہ نہیں انج کر کے پراندہ سایہ کر دے ایک دے اتے دوسرا دوسرے دے اتے تیسرا ایسے طرح ایک دوسرے دے کندیاں تے سوار ہوں دے اے رب دے نورانی فرشتے پہلے آسمان تک پہنچ دینی مدارس دا مقام ہے اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آخری گل کراں میرے محترم میرے قائد اور میرے مرشد تشریف لے آئے نے میں اپنی بات نو مکا دیا حضرات آخری گل ہے میرے آقا علیہ السلام نے فرمایا رحم اللہ رجلا طیبا وانفق طیبا اللہ اس بندے تے رحمت نازل فرمائے جڑا کماندہ بھی حلال ہے تے خرچ بھی حلال جگہ کماندہ بھی حلال ہے تے خرچ بھی حلال کر دے حلال جگہ تے کر دے اب بہترین جگہ تے کر دے آج میں توڑنے والے احتجاجی طور تے بات کمانگا جتھے دینی مدارس دے خلاف سازشاں ہو رہی آنے اوتھے انشاءاللہ اسی دینی مدارس نال تعاون انشاءاللہ کرنا ہے رحم اللہ اللہ رحمت فرمائے میرا نبی دعا کرے تے اللہ والا قبول نہ کرے رحم اللہ اللہ او دے تے رحمت فرمائے اللہ او دے تے مہربانیاں فرمائے اللہ رحمتاں فرمائے جیڑا بندہ نے حلال کماندہ ہے حلال جگہ تے کی کردہ ہے اچھی بولو خرچ کردہ ہے ان ٹھلے پہ آگے میں توڑے کو چندہ مانگا اچھا جے میں مدرسے واجہ مانگلا تو نہیں دیو اچھی بولو دیو گے کہ نہیں اے ویکھو توڑے سامنے مدرسہ او پیچھے لڑکیاں دا ماشاءاللہ حال بنے ہیں جدے ترجمہ القرآن دیا کم اور کم تقریباً کو 12-14 بچیاں ترجمہ القرآن اور پھر جناب ناظرہ قرآن مجید ایتھے بچے قرآن مجید پڑھ دے اور جاؤ میں کہنا اور جڑے دولتاں والے لوگ مدرسیاں نال تعاون کر دے نے اور اللہ انہاں نوں رزق ہی اس تعاون دی وجہ تو دے رہے ہیں یہ دی دلیل کی حدیث ہے دو پرا ایک میرے پیغمبر کو حدیث پڑھدا تے دوسرا کاروبار کردا ایک دن کاروبار کرنے والا آکے آندا آقا اے صرف پڑھدا پڑھاندا ہی ہے تے میرے نال کوئی دوسرا تعاون معاملہ نہیں کردا تینوں میرے نال کام کرنا چاہیے آپ نے فرمایا او سونیا ہو سکدا اللہ تینوں رزق اے دی وجہ تو دے رہا اللہ تینوں رزق اے دی وجہ تو دے رہا ہوئے لو بھی میرے قائد دی تقریر تو پہلا مدرسے نال تعاون کرو کوئی بندہ نہ روے جڑا مدرسے نال تعاون کرن تو پیچھے رہ جائے جنی کسے کو توفیق ہے آج میں سمجھنا ہوا کیڑا بندہ اللہ دی رحمت دا مستحق بننا چاہتا ہے نہیں کرایہ بچا کے کوئی گل نہیں
کیڑا کیڑا بندہ اللہ دی رحمت دا مستحق ہوندا ہے کہ اللہ ساڈے تے اپنی رحمتاں فرما دے. تسی مدرسے نال تعاون کرو, میں تواڈے واسطے دعا کرنا وا, اور پھر تعاون کرن والیاں واسطے دعا کرنا. میرے مصطفیٰ علیہ السلام دی سنت بھی ہے, آپ علیہ السلام دا عمل پاک بھی ہے کہ جڑا بندہ تعاون کردا ہوئے تعاون کرو. لیاؤ انشاءاللہ اللہ انہاں سارے نو ویکھ لے, اللہ انہاں نو گن لے, انہاں دے چہرے ویکھ لے. اللہ جڑے تیرے دین دے اس مدرسے نال قرآن پڑھن والے مدرسے نال قرآن پڑھن والے بچیاں دے نال دین دے مرکز نال جڑے بندے تعاون کر رہے ہیں, اللہ انہاں تے اپنی رحمتاں دا نزول فرما دے. اللہ انہاں تے اپنی رحمتاں فرما دے. اللہ تو انہاں تے مہربانیاں فرما دے. اور پھر اگلی حدیث ہے, جڑا بندہ اللہ دے رستے جوڑا جوڑا خرچ کرے, میرے پیغمبر نے فرمایا میں جنت دے 8 دروازیاں دی خوشخبری دینا. جڑا بندہ جوڑا جوڑا رب دے راہ چ خرچ کرے, حدیث صحیح البخاری دی, لیو اللہ تواڈے تے اپنی رحمتاں فرمائے, اللہ تواڈے تے اپنی برکتاں فرمائے, اللہ مہربانیاں فرمائے. رحم اللہ عمران, اللہ اس بندے تے رحمت فرمائے. اور جڑا کماندا بھی حلال ہے خرچ بھی صحیح رستے تے کردا ہے, انشاءاللہ او دے واسطے رحمتاں نے, او دے واسطے کامیابیاں نے. اللہ اے میرے بزرگ آئے نے, اللہ نوجوان ساتھی آئے نے, اللہ نکے نکے بچے آئے نے, اور میریاں روحانی اسلامی ماواں بہناں بیٹیاں آئیاں نے. اللہ جنہ تعاون کیتا او بھی, اللہ جنہ نہیں کیتا اونا تے بھی اللہ تو اپنی رحمتاں دا نزول فرما دے. حضرات اللہ دی رحمت تو بغیر گزارا نہیں. اللہ دنیا وچ رحمت فرما دے, انشاءاللہ کامیابی ہے. اور کل قیامت والے دن بھی اگر رب دے جنت وچ جانا ہے تو اللہ دی رحمت دے نال ہی جانا ہے. کوئی بندہ رب دی رحمت تو بغیر جنت نہیں جا سکدا. اللہ مینوں تانوں کتاب و سنت نو سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین. جزاکم اللہ خیر. حضرت شاکر صاحب حافظ اللہ فرما رہے ہیں کہ دوستانوں گندم دی بھی ترغیب دلاؤ. انشاءاللہ موسم کٹائی دا آ رہا ہے, اور اے ذہن بنا لو عشر تے انشاءاللہ دینا ہی دینا. کیوں جی؟ عشر انشاءاللہ دینا ہی دینا ہے, چونکہ عشر اللہ دا ہے, وہ دینا ہی دینا ہے. تے بہترین او دے حق جڑا ہے وہ دینی مدارس دا ہے. اور پھر اے توڑا مدرسہ جامع محمدیہ توڑے بالکل قریب ہے. قرب و جوار دے جتنے پنڈاں چو ساتھی آئے ہو, سارے ساتھی ذہن بنا لو انشاءاللہ ایک ایک توڑا دو توڑے اس مدرسے نو ضرور دینا اس جامعہ نو. انشاءاللہ اللہ برکتاں فرما دے گا, اللہ مہربانیاں فرما دے گا. بیٹھا بٹھایا ہیں جی. اے ماشاءاللہ ویکھو جی, ایسے جامعہ چوں ایک بچہ محمد عبداللہ بن ملک عبدالعزیز, اس بچے نے قرآن مجید مکمل حفظ کیا ماشاءاللہ. اور حقیقت ہے پہلے پارے تو لے کے آخری پارے تک انہیں پڑھیا حفظ کیتا ہے. جنہ دوی تعامل شامل ہونا ہے نا انشاءاللہ اونا واسطے بہترین ایک صدقہ جاری, بہترین صدقہ جاری. ہلو جی اے شیٹ ہے دے واسطے. ایک شیٹ جناب دنالے دے واسطے ماشاءاللہ بھائی عبداللہ سلیم دی طرف انعام بھی ہے. اے انعام ویکھو ایتھے ملے ہے انشاءاللہ. جدوں انعام قیامت نو انشاءاللہ ملنا ہے نا, اقرا ورتک ورتل کما کنت ترتل فی دنیا, او تے انعام بڑا کمال ہے انشاءاللہ. اے بچہ حفظ اعتصام الرحمان جنہیں تلاوت کی تھی کوئی بچہ انہیں ماشاءاللہ پچھلے سال حفظ مکمل کیتا ہے. او دے واسطے جامع دی طرف سند فراغت ہے, وفاق دا امتحان دیتا ہے تو ماشاءاللہ 100 بٹا 100 ماشاءاللہ بٹا ساڑھے سکول دی زبان چاہتے ہیں بٹا پورے بٹا ماشاءاللہ. اللہ دیکھو اے بوٹا لایا میرے بزرگاں نے, حافظ محمد یعقوب صاحب رحمت اللہ علیہ
بھائی عبداللہ سلیم صاحب دے والد صاحب اور دنیا تو چلے گئے اج انہاں واسطے مرکز صدقہ جاری ہے اور انہاں دے بیٹے بھائی عبداللہ سلیم صاحب بھائی قدرت اللہ صاحب اور انہاں دے دیگر انہاں دے برادران اس درخت نو اور اس بوٹے نو جڑا بزرگاں لایا ماشاءاللہ بڑے اچھے طریقے نال پانی دے رہے ہیں اللہ انہاں دیاں محنتاں قبول فرمائے اور انہاں نال خصوصی تعاون کرنے والے میرے بھائی فاروق عمر صاحب ماشاءاللہ پٹھی صاحب اللہ پاک انہاں دی محبت بھی قبول فرمائے اے وہ بچیاں نے جنہاں ماشاءاللہ ترجمہ القرآن پڑھ رہی نے نال نقدی انعام بھی ہے تے نال ایک کتاب بنت طاہر حسین پٹھی اے انہاں دے جڑے بھائی یا بزرگ والد صاحب آئے نے وہ نہیں ہیں شیخ ابراہیم ظہیر صاحب انشاءاللہ انعام تقسیم کریں گے بنت ملک عبدالعزیز اے دا بھائی آیا ہے یا اے دا باپ آیا ہے وہ انعام وصول کرے ابا شیخین کھڑے رہنے انعام دیتی ہیں شیخین صاحبین اخوین جی اے دو ہے بنت ملک عبدالعزیز اے دوسری بیٹی بنت محمد حنیف ماشاءاللہ بنت ماسٹر قدرت اللہ آؤ جی ماسٹر صاحب آؤ اللہ پاک تونوں صحت تندرستی والی ایمان والی صحت والی اللہ نیک عمال والی تونوں اللہ لمبی زندگی دے اے بنت عبداللہ سلیم ماشاءاللہ ماشاءاللہ بنت محمد اسلم بنت عمر حیات آؤ آؤ بنت محمد اسلم اے بھی ہے بنت عبدالحفیظ جی بنت عبدالحفیظ اے بھی بنت عبدالحفیظ وہ بیٹی بنت محمد اشفاق اور بنت ملک عرفان دیکھ رہے ہو حضرت صرف ایک نکی مثال نہیں 10 منٹ نہیں کوئی میں جامعہ ابی ہریرہ رنالہ خرد پڑھدا سا چوتھی کلاس حضرت تے میں جمعہ پڑھایا 18 چک لکھویں والا چونکہ وہ بزرگاں دا پنڈ ساڈے بزرگ مولانا شیخ الحدیث حافظ محمد شفیق الرحمان لکھوی صاحب رحمت اللہ علیہ انہاں دا پنڈ سی مینوں نہیں پتا بزرگ وچے جمعہ پڑھاندا ہے میں جمعہ پڑھایا تے جمعے تو بعد انہاں دے انداز سی نالے مینوں 300 روپیہ ادوں انعام دیتا تے نال میرا بارو پھڑ کے آندے لوگو سنو تسی آندے ہو مدرسے کچھ نہیں دیندے آ ویکھو مدرسے انج دے لوگ پیدا کر قاری قرآن حافظ قرآن علماء یہ مدرسے انشاءاللہ دیندے نے اور قیامت تک انشاءاللہ یہ دین دے قلعے چل دے رہن گے شاد رہن گے انشاءاللہ آباد رہن گے سازشاں کرنے والے مک جان گے مدرسے قیامت تک چل دے رہن گے